الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس علمنا منطق الطير وأوتينا من كل شيء إن هذا لهو الفضل المبين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما الصلاة والسلام علیہ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد میرے نہایت ہی واجب الاحترام محترم المقام میرے بزرگوں عزیز نوجوان ساتھیوں آج میں آپ حضرات دے سامنے ایک ولی دی کرامت وہ بیان کرنی ہے حضرات دی وقار آج میں حضرت آصف بن برخیہ آپ دی او کرامت ازرو قرآن پیش کرن دی کوشش کرنگا حضرت آصف بن برخیہ دی کرامت قرآن وچ اللہ نے رکھی لیکن پہلوں ویکھنا اے وے کہ آصف بن برخیہ نو کس ہستی دے قدمہ وچ جگہ ملی کہ جنہ قدمہ دی نسبت دی وجہ تو اللہ نے اے شان عطا فرما دیتے ہیں حضرات جڑی میں آیت کریمہ پڑھی ہے نا اے دی اندر اللہ دے نبی حضرت سلیمان پیغمبر علیہ السلام نے آپ نے اللہ دا شکر ادا کیتا ہے کہا دیتے کہ آپ نے فرمایا لوگوں اللہ نے منو سارا کچھ سکھا کے بھیجا ہے علمنا منطق الطیر سارے پرندیاں دیاں بولیاں منو سکھا کے بھیجیاں نے وَأُوتِينَا مِن كُلِّ شَيْءٍ ہر او شے کہ جدا تعلق زمین اور آسمان نہ لے دنیا اور آخرت نہ لے اللہ نے منو او عطا فرما کے پھر منو بھیجیا اور آپ نے فرمایا لوگوں دے وچ میرا کمال نہیں اے دیکھو تسی نبی دی عاجزی رب دی بارگاہ وچ فرمایا اے میرے رب دا فضل میرے تے حضرات دی وقار حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما آپ فرماندے نے وَأُوتِينَا مِن كُلِّ شَيْءٍ کہ ہر شے اللہ نے منو دے کے بھیجی ہے فرماندے نے اے دے تو مراد المراد کل شیء من امر الدنیا والآخرہ فرماندے نے اے دے تو مراد دنیا و آخرت وچ جتنیاں چیزاں نے اللہ نے اس سلیمان پیغمبر نو عطا فرمائیاں نے تو ہن تھوڑی جئی تعصب دی اینک اتار کے تے عقل دا پردہ پھاڑ کے تے عشق دی چادر روڑ کے میرا جملہ سنیا جائے تے جن سلیمان پیغمبر کو کوئی شے نہیں لکائی نہ فرش دی نہ عرش دی جس مالک نے سلیمان پیغمبر نو فرمایا کہ وَأُوتِينَا كُلُّ شَيْءٍ ہر شے میں تینو دے کے بھیجی ہر شے فرمایا وہ پامیو دا تعلق دنیا نہ لے پامیو دا تعلق آخرت نہ لے
ہر شے میں سلیمان پیغمبر نو دے کے بھیجی ہے۔ ایمانداری دے نال دسنا اگر ذوق کی اجازت دوے، سلیمان پیغمبر اللہ دے نبی بڑے پیارے نبی نے، بڑی شان والا نبی ہے، امامت وچ، سیادت وچ، عظمت وچ، مرتبے وچ، مقام وچ، رفعت وچ، شان وچ بڑی شان والا نبی ہے، پر میرے نبی دا تو مقتدی ہے نا۔ حضرت سلیمان پیغمبر علیہ السلام آپ دی شان ہے اور آپ دا مقام ہے کہ اللہ نے ہر شے دے کے بھیجی ہے۔ تے ایمانداری دے نال دسو جے سلیمان پیغمبر نو نے ہر شے دے کے بھیجی ہے تے جیڑا سلیمان دا بھی نبی ہو دے کل کچھ ہے لکا کے رکھی ہو اس کے ہاں وہ دے کل کچھ چیز لکا کے رکھی ہے اور کوئی چیز کاٹا تا فرمائیے۔ تو میں بات عرض کر رہے ہیں بہترین شاگرد ہوتا ہے کہ جدوں او دی عزت و عظمت بن جائے تو ذکر اپنے استاد دا کرے۔ بہترین مرید ہوتا ہے کہ جدوں انہوں مقام ملے تو آپ تعریف اپنے پیر دی کرے۔ بہترین اولاد ہوندی ہے جدوں مرتبے تے پہنچ جائے تو ذکر اپنے ماپیاں دا کرے۔ ایمان تو پھر میں آصف بن برخیہ دا ذکر کرن تو پہلے یہ دس دینا کہ مرید کی دا ہے، یہ سلیمان پیغمبر دا مرید ہے۔ حضرت سلیمان پیغمبر دی امت دا ایک ولی ہے تے ایک مولوی ہے۔ میں نہیں کیا، ایک قرآن کیا ہے کہ مرید مولوی ہے۔ میں پیر آندہ تسی سارے ہی بول پہندے ہاں جی، لیکن میں نام مولوی دا لیا ہے، بے حوصلہ بندہ تو انجی رہ گیا نا کہ یار مولوی دا ذکر دیکھو نا قرآن کی میں آ گیا۔ تو میں انہیں عرض کر دینا کہ سلیمان پیغمبر دا اے مرید ولی بھی ہے تے مولوی بھی ہے۔ ولی بھی ہے تے ساڈا بھی آج یہی رولا ہے، اسی بھی یہی آنے ہیں، اسی آنے ہیں خالی ولی نہ بنو، خالی ولی نہ بنو، اللہ دی قسم بغیر مولوی بنے ہو کوئی ولی بن سکتا ہی نہیں۔ بغیر مولوی ہوئے ہو کوئی ولی بن سکتا، بولو نا ولی بن سکتا۔ تسی کوئی ایک دربار منو ایسا دسو، منو تو آڈیاں دا نہیں پتا، میں پرام بزرگاں دی گل کرن دیا کہ ایک دسو کہ جتھے تسی گئے ہو تے نال مسجد نہ ہوئے۔ تسا مسجد ہے تے سلطان باو مسجد ہے، بابا صاحب مسجد ہے، جس دربار تے بھی گئے ہو مسجد ہے کہ نہیں ہے؟ اے درباراں والے ولی ہیں کہ نہیں ہے؟ پہلو دربار بنیا کہ مسجد؟ بولو نا، پہلے دربار بنیا کہ مسجد؟ اچھا بولو، پہلے دربار بنیا کہ مسجد؟ پتہ لگ گیا دربار والا مولوی پہلو سی ولی بعد سے۔ پہلو مولوی سی، پہلو بہ کے بال پڑھائے نے، جمعے پڑھائے نے، خطبے دیتے نے، بعد و نصیحت کیتی ہے، پھر جا کے خدا نے اعلان کیتا کہ اے میرے ولی نے، یا اللہ کہنے تیرے ولی نے فرمایا 5 ٹائم دی نماز پڑھانا لا، بالا نو پڑھانا لا، درس حدیث دینا لا، درس قرآن دینا لا، اے ولی ہے۔ خدا دی قسم اٹھا کے کہنا، استاداں دے قدمہ جو بیٹھے ہیں، آپ نے ایک دن فرمایا سن لو کہ غالباً امام فخر الدین رازی نے فرمایا جب 5 ٹائم دی نماز پڑھانا لا مولوی ولی نہیں ہو سکتا، پھر زمانے میں کوئی ولی ہو ہی نہیں سکتا۔ جڑے ویلے حضرت سلیمان پیغمبر کون؟ اللہ نے جنہ تے بھی حکومت دیتی، انسانہ تے بھی دیتی، چرندیاں تے بھی دیتی، پرند تے بھی دیتی، زمین تے بھی دیتی، ہوا تے بھی دیتی۔ تو ہر جگہ تے اللہ کریم نے حکومت دیتی تے ایک دن تخت تے بیٹھ کے نا تے آپ جا رہے سن تے وہی آ گئی، آواز آئی پیارے سلیمان جی مولا، فرمایا تیری حکومت وعدہ کر چھڑیا، عہدے نو ودا چھڑیا، تیری عزت اور تیری عظمت نو ودا چھڑیا۔ پتہ لگ گیا حکمرانہ نو پتہ ہوندہ کہ کدہ عہدہ ودانا ہے تے کدہ کٹانا ہے۔ یا اللہ حکم ہوئے، فرمایا اگے جنہ تے بھی حکومت سی، جی مولا تیرے فضل نال، اگے انسانہ تے بھی سی، جی مولا تیرے فضل نال، تے فرمایا چرند پرند، یا اللہ ہواواں تک سی تیرے فضل دے نالے۔ آواز آئی تیرا ایک ہور معیار عزت اور مقام اور شان بلند کر دیتی ہے۔ یا اللہ کیویں؟ فرمایا ان تینوں شان اے دیتی ہے کوئی جاندار
گل کدرے بھی کرے گا تو جتھے ہوئے گا تینوں اتھے سنائی دوے گی اللہ اللہ چنگیاں چنگیاں نال لالو یاریاں چنگیاں چنگیاں نال لالو چنگیاں چنگیاں نال لالو یاریاں چنگیاں چنگیاں نال لالو مشکل آیا شان حسن ساری جن حضرات ذرا توجہ فرماؤ تو جنابی والی میں بات عرض کر رہی ہوں حضرت سلیمان پیغمبر علیہ السلام نو رب دی طرف پیغام آ گیا اے پیارے سلیمان علیہ السلام جی مولا فرمایا میں تیری عزت اور مقام میں زیادتی کر دیتی ہے تیرے مقام نو میں ودا دیتا ہے عرض کی تھی اللہ حکم ہوئے فرمایا تو جتھے بھی بیٹھا ہوئے گا تو جتھے بھی بیٹھا ہوئے گا جس جگہ تے بھی بیٹھا ہوئے گا کوئی کدرے بھی بولے گا تینوں اتھے سنائی دوے گا فرمایا تو جتھے بھی بیٹھا ہوئے گا کوئی کدرے بھی جنابے والی بولے گا آواز آئی پیارے سلیمان پیغمبر تینوں جناب والی سنائی دوے گا آئیے ذرا سنیے حضرت سلیمان علیہ السلام قرآن دے حتی اذا اتوالا واد النمل قالت نمل حضرت سلیمان پیغمبر علیہ السلام دا گزر ایک جنابے والی کیڑیاں دی وادی چویا سلیمان علیہ السلام پیغمبر دا گزر جنابے والی کیڑیاں دی وادی چویا آپ جڑے ویلے گزر دے جا رہے ہیں اگے جنابے والی کیڑیاں دی جماعت کیڑیاں دا لشکر کھڑا ہے قرآن دے حضرت سلیمان علیہ السلام آپ نے جنابے والی جڑے ویلے آپ کھڑے نے کیڑیاں دی وادی وچوں گزرے حضرت سلیمان علیہ السلام تے کیڑیاں بول پئیاں کیڑیاں وچوں ایک کیڑی بول پئی آندی نی کیڑیوں اپنی اپنی بلاں وچ اپنی اپنی کھڈاں وچ وڑ جاؤ سلیمان پیغمبر نبی دا لشکر آ رہا ہے او نہ ہوے کدھرے پیراں تھلے آ جائیے کدھرے لشکر سانو کچل نہ جائے کدھرے لشکر سانو مار نہ جائے کدھرے لشکر سانو لتاڑ نہ جائے اپنے اپنے مکانہ وچ وڑ جاؤ ذرا توجہ کری آجے پیار دے نال ذرا سننا ایک کیڑی ہو کے کی پئی آندی ہے نی کھڈا وچ وڑ جاؤ سلیمان پیغمبر دا لشکر آ رہا ہے انہوں کوئی پتہ نہیں اس اگے کیڑیاں دا لشکر ہے انہوں کوئی پتہ نہیں اگے کیڑیاں دی جماعت ہے ایک کیڑی پئی آندی ہے کہ نبی نو کسے شے دا پتہ نہیں ایک کیڑی پئی آندی ہے ایک کیڑی پئی آندی ہے کہ نبی نو جنابی والی کسے شے دا پتہ نہیں ذرا توجہ فرمانا جیڑے ویلے اتنی بات ہوئی کیڑی آندی ہے نبی نو پتہ کوئی نہیں حضرت سلیمان پیغمبر قرآن دے اندر تفسیر صاحب تفسیر مظہری لکھ دینے جدوں کیڑی بولی من سلاستی امیال 3 میل دور کھلو کے سلیمان پیغمبر نے کیڑی دی آواز سن لئی ایمانداری دے نال دسو تے کیڑی 3 میل دور پئی بول دیئے تے نبی 3 میل دور پیا سن دے کیڑی 3 میل دور پئی بول دیئے نبی 3 میل دوروں پہ سن دے دوروں نزدیک کے سننے والے وہ پڑھو ذرا دوروں نزدیک کے سننے والے وہ کان دوروں
حضرات ذرا توجہ فرمانا تمہیں بات عرض کر رہی ہوں ایک باری میرے نال ذرا ذوق دے نال ذرا پڑھ لینا دور و نزدیک کے سننے والے وہ کان لالے کرامت پہ حضرات ذرا توجہ فرماؤ تمہیں بات عرض کر رہی ہوں قرآن دے اندر ہے جڑے ویلے کیڑی بولی قرآن اندر فتبسم ضاحکا من قولها حضرت سلیمان علیہ السلام کیڑی دی گل سن کے بول پہ آپ ہس پہ میں پوچھیا اللہ دے نبی مسکرائے کیوں فرمایا میں کیڑی دی گل پیا سننا ہے کیڑی تے آندی نبی نو کسے گل دا پتہ نہیں پتہ لگ گیا جیڑے آندے نے نبیاں نو کسے گل دا پتہ نہیں وہ کیڑیاں جو گئی نے حالانکہ انہاں قرآن نہیں پڑھیا اگر وہ قرآن پڑھ دے تو وہ جان دے کہ کیڑی 3 میل دورہ پہ بول دیئے نبی 3 میل دورہ پہ آسمندہ کیڑی دی زبان کوئی نہیں پر توجہ کرنا ذرا میں جناب والی جڑی بات عرض کرنے جا رہے ہیں کیڑی دی زبان کوئی نہیں پر بول دیئے غور دے نال ذرا سننا جناب والی کیڑی دی زبان کوئی نہیں پر کیڑی بول دیئے او کی میں جناب والی کیڑی دے اگے انج 2 وال ہوندے نے توجہ ہے تو میرے بات کیڑی دی اگے انج 2 وال ہوندے نے وہ جدو کیڑی بولنا چاندی ہے انہاں والا نو آپس وچ رگڑ دیئے اس رگڑ وچوں گلاں نکل دیاں نے رگڑ دے وچوں گلاں نکل دیاں نے زبان کوئی نہیں کیڑی والا نو رگڑ دیئے تے وچوں گلاں نکل دیاں نے ایمانداری دے نال دس جے کیڑی وال رگڑے 3 میل دور رہ کے والا دی رگڑ وچوں جیڑی گل نکلے اور نبی سن سکدے تے جے امتی قمر الاسلام وچ بے کے درود و سلام پڑھے تے سلیمان کیڑی دی آواز سن سکدے تے کملی والا غلام دا درود و سلام بھی سن ہم یہاں سے پڑھیں وہ مہدی نانا یار انجنی ذرا ذوق دے نال میرے نال رل کے پڑھنا ہم یہاں سے پڑھیں وہ مہدی وہ مدینے سنے مصطفیٰ کی شماعت پہ آصف بن برخیہ اس پیر دا مرید ہے جڑا 3 میل دوروں آواز سن لیندا 3 میل دوروں کیڑی دی آواز سن لیندا ہے سلیمان پیغمبر آپ نے نا ایک دن جنابے والی حاضری لائی تے ہد ہد پرندہ غیر حاضر سی آپ نے پوچھا ہے کتھے گیا ہے جی حضور کوئی پتہ نہیں جی فرمایا کوئی پتہ نہیں جی نہیں فرمایا پھر وَعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا فرمایا پھر آلین جو سخت سزا دیاں گا فرمایا جے ایدی کوئی وجہ مقبول ہوئی تو معافی ملے گی تے کوئی غیر مقبول وجہ ہوئی تے میں ذبح بھی کر دیاں گا قرآن دے لفظ میں فرمایا چھڑاں گا نہیں اندر آلین جو تو فرمایا بردار جڑا شاگرد ہوندا نو پتہ ہوندا استاد دے تیور کی نے مرید نو پتہ ہوندا پیر دے تیور کی نے آوندے ہی نا آوندے ہی آ گیا نا جدوں حضور آپ نے میرا پوچھیا فرمایا پوچھن دی گل چھڈ کتے گیا سا کوئی دائیں بائیں نہیں حضور میں ملک سبا وچ گیا سا فرمایا او ایڈا دور ہے تو کی میں ایڈی دور ٹر گیا نکا جی ہے انہیں کیا حضور میں اپنی وجہ نل نہیں گیا میں تے تیری نسبت نل گیا میں اپنی وجہ نل نہیں گیا حضور میں آپ دی
ਹੁਦ ਹੁਦ ਪਰਿੰਦੇ ਨੂੰ ਜਦੋਂ ਵੇਖਿਆ ਨਾ ਤੇ ਉਹਦੇ ਸਿਰ ਦੇ ਉੱਤੇ ਤਾਜ ਹੈ। ਆ ਜਦੋਂ ਮੈਂ ਜੁਮਲਾ ਪੜਿਆ ਨਾ ਤੇ ਮੈਨੂੰ ਸਮਝ ਆਈ ਤਾਜ ਐਵੇਂ ਨਹੀਂ ਲੱਭਦੇ। ਆਖਿਆ ਹਜ਼ੂਰ ਮੇਰਾ ਕਮਾਲ ਨਹੀਂ, ਇਹ ਆਪ ਦੀ ਨਿਸਬਤ ਦਾ ਕਮਾਲ। ਪਰ ਮੈਂ ਫਿਰ ਉੱਥੇ ਕੀ ਲੈਣ ਗਿਆ ਸੀ ਹਜ਼ੂਰ? ਮੈਂ ਨਾ ਜੀ ਉੱਥੇ ਗਿਆ ਤੇ ਮੈਂ ਉੱਥੇ ਇੱਕ ਬਾਦਸ਼ਾਹੀ ਵੇਖੀ, ਇੱਕ ਬੀਬੀ ਦੀ, ਇੱਕ ਔਰਤ ਦੀ। ਹਜ਼ੂਰ ਉਹਦੇ ਕੋਲ 12,000 ਜਰਨੈਲ ਹੈ ਤੇ ਇੱਕ ਜਰਨੈਲ ਦੇ ਥੱਲੇ ਲੱਖ ਫੌਜੀ ਹੈ। ਹਜ਼ੂਰ ਹੀਰੇ ਜੋਰਾਤ ਦੇ ਨਾਲ ਉਹਦਾ ਤਖਤ ਬਣਿਆ, ਸਲਤਨਤ ਉਹਦੀ ਕਮਾਲ ਦੀ ਹੈ। ਤੇ ਫਰਮਾਇਆ ਫਿਰ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਹਜ਼ੂਰ ਮੈਂ ਚਾਹਨਾ ਕਿ ਆਪ ਜ਼ਰਾ ਉਹਨੂੰ ਆਪਣਾ ਕਲਮਾ ਪੜਨ ਦਾ ਪੈਗਾਮ ਤੇ ਘੱਲੋ। ਫਰਮਾਇਆ ਐਡੀ ਦੂਰ ਪੈਗਾਮ ਲੈ ਕੇ ਕੌਣ ਜਾਏਗਾ? ਆਖਿਆ ਹਜ਼ੂਰ ਜਿਹੜਾ ਨੌਕਰ ਅੱਗੇ ਹੋ ਕੇ ਆਇਆ। हजूर जेड़ा नौकर अगे हो के आया है वही पैगाम। मैं ले जा पैगाम। जनाबे वाली हजरत सुलेमान अलैहिस्सलाम ने आपने जनाबे वाली खत लिखा। फरमाया इन्नहु मिन सुलेमान व इन्नहु बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। फरमाया अल्लाह तालू अलैहि वअतूनी मुस्लिमीन। आपने खत लिख के भेजा। फरमाया ज्यादा अकड़ी उकड़ी ना ते अज दी ते इनकशारी दे नाल मेरी बारगाह च आ जा। ये जड़े वेले खत पहुंचा तो उन्हें कोर कमांडर सारे इजलास बुला लिया। उन्हें कहा इधर आओ भाई खत आ गया सुलेमान पैगंबर की तरफों। उन्हें कहा जी की आंदे ने? उन्हें कहा जी आंदे ने आके चुप करके मेरे दीन नूं मान लै, कलमा पढ़ लिया आके। वो सारे जरनाल कहने लगे जी छेती फौज तैयार करो, जंग करिए। एडी कादी आखिर आ गई, एडी फौज बनाई कादे वास्ते? हर बारी हर मामला जंग नाल नहीं तैयार होंदा, कोई ना कोई हिकमत अमली भी अपनानी पैंदी है। हजरत सुलेमान पैगंबर ने फरमाया जा मेरा खत ले जाओ। जेड़े वेले खत लैके टुरिया ना खुद परिंदा गया, खत दे दिता, खत पढ़ लिया। बीबी बड़ी सियानी सी, हुक्मरानी एवं तो नहीं सी ना करन डई। उस आख्या क्यों? आख्या जी जंग करनी। उस आख्या बह जाओ, जंग नहीं करनी। उस आख्या की करने? उस आख्या पहलो मैं पता तो कर लवा नबी है कि बादशाह है। पहलो मैं पता तो कर लवा कि नबी है के। तुझे जुमला नहीं समझे, औरत होके बहुत बड़ा जुमला कह गई। उन्हें आख्या जे बादशाह आया तो जंग लड़ांगी, जे बादशाह आया तो कुछ नहीं रहन दियांगी। जितना मेरा जनाबे वाली लश्कर है, जितनी बड़ी फौज है, जितना असला है, बादशाह आया तो जंग लड़ांगी। तो ना पूछा जे नबी होया? उन्हें क्या बह मर जाओ, नबियां के धौन चुक के नहीं जाईदा, धौना चुका के जाईदा। वजो फरमाओ सा कि इंज नहीं होएगा। जड़े वेले उन्हें की किया? उन्हें ट्रे लाए बड़े बड़े जनाब भरे हीरो जो रात के नाल पैसियां दे नाल। उन्हें कहा दे के आओ। जड़े वेले पहुंचे तो हजरत सुलेमान अलैहिस्सलाम ने फरमाया कि आख्या हुजूर ए माल भेजा। उन्हें मैं उन्हें पैगाम भेजा सी, मैं माल वास्ते नहीं सी भेजा। वापस ले जाओ, माल की जरूरत नहीं। उनको ठीक तबीयत के नाल मेरे कोल आ जा, अपना पूरा लश्कर लैके, पूरी कबीना लैके और कलमा पढ़, वरना जंग करके हर चीज तेरी खत्म कर देंगा। जेड़े वेले वापस पैगाम पहुंचया भी इधर मेरे वाल वेख्या जे, बीबी भावें अजे कलमा नहीं सी पढ़िया पर अकीदे वाली सी, चंगी सी। उन पैगाम पहुंचा करके चुम्या, अखा न लाया। उन्हें उठी तख्त तो उन्हें क्या उड़ा है सिपाहियों नूं? उन्हें क्या की? उन्हें क्या चार दीवारी बनाओ। उन्हें कहा जी किड्डी को? उन्हें क्या जिड्डा तख्त है, कोई बुआ भी लाना, कोई बारी भी नहीं लानी। तख्त मेरा अंदर रख दो, बड़ा कीमती, बड़े हीरे जो रात लगे ने। हाँ जी, तख्त अंदर रखा। लश्कर ने उन्हें क्या आ जाओ भाई चलिए। उन्हें कहा जी किधर? उन्हें कहा कलमा पढ़न। उन्हें कहा किधर जाना है? उन्हें कहा कलमा पढ़न चलिए। हाँ ए असल गल सी। दस रहा संगे जिस वली की करामत दसनी है, हाँ जिस वली की करामत दसनी है, बैठा किधर कदमा च, जिधर कदमा च बैठा ओदी ये शान है, ओदी ये शान है। जेड़े वेले जनाबे वाली मलका बल्कीस चली, सुलेमान पैगंबर ने अपना दरबार ला लिया। आपने फरमाया दरबारियों मलका आ रही है। आपने फरमाया दरबारियों मलका आ रही है। अर्ज की थी अदूर हुक्म में फरमाया ओ इत्थे बाद जावे, तख्त पहलो आ जाए। आपने फरमाया इत्थे बाद जाए,
تخت جنابے والی پہلے آ جائے، تخت پہلے آ جائے، تخت پہلے آ جائے۔ قرآن دے قال عفریت من الجن تیک بگی قبل ان تقوم من مقام۔ آپ دی مجلس وچوں ایک جن اٹھ کے کھلو گیا، جن اٹھ کے کھلو گیا، حضور حکم میں فرما ملکہ بلقیس سبا ملک دی ملکہ میرے والا رہی ہے، میرے والا رہی ہے۔ 1700 میل دور تخت پہ آئے، ہے کوئی لے آن والا، ہے کوئی لے آن والا۔ جن کہنے لگا حضور میں لے آواں گا، میں لے آواں گا۔ فرما کتنی دیر چاہیں گا؟ کہنے لگا حضور آپ دا دربار مکن تو پہلو پہلو آ جاواں گا۔ فرما پہ جا پہ جا پہ جا حضور خیر ہے۔ فرما پہ جا منو تو جلدی چاہیے دے۔ فرمایا بہ جائے تو جلدی چاہیے دے۔ فرمایا جنہ او دیو بہ جا بہ جا۔ پہاڑ جڈا جن سی اور نبی دا نوکر سی، پہاڑ جڈا وجود سی او دا پر نبی دا نوکر سی۔ فرمایا بہ جا۔ حضور کیوں غلطی ہو گئی؟ حضور میں لے ہونا جی، میں انہیں گیا جی آیا جی۔ فرمایا بہ جا ادھو چھتی چاہیے دے، ادھو جلدی چاہیے دے۔ میں کیا حضور لیاؤن جو لگے؟ آپ نے فرمایا سیالوی تینوں پتہ نہیں اے سلیمان پیغمبر دا دربار ہے، اس تو جلدی لیاؤن والا بھی ایسے دربار دے وچ بیٹھا ہے۔ ادھو چھتی لے کے آن والا بھی اتھے ہی بیٹھا ہے۔ اپنے فرمایا بہ جاؤ ادھو چھتی چاہیے۔ آپ نے جنابے والی فرمایا بہ جا۔ فرمایا منو ادھو جلدی چاہیے دے۔ جے رب دل دیا جے رب دل دیا جے رب دل دیا اکھیاں دیوے جے رب دل دیاں اے اکھیاں دے اے تے چانن ہووے نورو او نبیانو ہر شے او نظریہ میں او نبیانو ہر شے او نظریہ آوے کیا نیڑے کیا فرما منو ہے تو جلدی چاہیے دے۔ قرآن آندہ قال الذی عنده علم من الکتاب۔ میں جملہ کہنے لگا، ایک مولوی مجلس چوئی اٹھ کے کھلو گیا۔ جنابی والی قرآن آندہ قال الذی عنده علم من الکتاب۔ جناب والی کتاب دا تھوڑا جا علم رکھن والا اٹھ کے کھلو گیا۔
حضور میں لے آنا میں لے آنا میں لے آنا آپ نے فرمایا کدوں آئے گا آندہ دیا یرتد الیک طرف آندہ تواڈی اے پلک اس پلک دے نال انج مل کے بعد اٹھے گی تخت پہلو آ جائے اللہ اللہ قلم ربانا ایتے ہاتھ ولی دے قلم ربانا ہاتھ ولی دے ایتے لکھے جو من بھاوے اور ولیانو رب طاقت بخشی ایتے لکھے لیک مٹاوے قال الذی عنده علم من الکتاب نا میں ایمانداری دے نال قرآن پڑھدا جانا ایمانداری دے نال جواب دیا جے سلیمان پیغمبر نے فرمایا تو جلدی چاہیدہ جنہ بہ جا دیو بہ جا او بلا بہ جا اے تو جلدی چاہیدہ اٹھ کے کھلو گیا میں نہیں آندہ قرآن آندہ علم من الکتاب کتاب دا تھوڑا جا علم رکھن والا اٹھ کے کھلو گیا حضور میں لے آواں گا فرمایا کنی دیر تک آئیں گا حضور آپ دی اکھ دی پلک جھپکن تو پہلے تخت ایتھے ہوئے گا آپ نے فرمایا تو دیانا سے پلک جھپکن تو پہلے تخت ایتھے ہوئے گا ایتھے ہوئے گا ایتھے ہوئے گا کتھے ہی انہیں آکیا حضور سجے پاسے نظر مارو کرسی دے نال پیا آیا برمائے نظر تے مارو فلما رآہ مستقرا عندہ قال هذا من فضل ربی حضور سجے پاس ادھر میرے والے دیکھنا اگر ذوق اللہ تو انہوں سلامت رکھے اگر ذوق اجازت دے تو بولنا ہے میں اشارہ تن سمجھان لگا فرمایا تو تینا تو پلک چپکن تو انج ہون تو پہلو تخت ایتھے ہوئے گا انج ہون تو پہلو اے نہیں آکیا چپکی جائے گی پھر آئے گا آکیا نہیں تو اچھی اکھ بعد چپکو گے تخت ایتھے ہوئے گا اور اینجا آپ نے پوچھا فرمایا تو آنا تھا اکھ چپکن تو پہلو ایتھے ہوئے گا ہو سکے حضور ایتھے ہی ہے فرمایا کتے ہی سکے سجے پاسے نظر تے مار میں سیدھا پجیا تصور دی دنیا سلیمان پیغمبر دے دربار جا وڑیا وہ میں کیوں درباری ہو کوئی کاندھ ٹائن دیاں ویکھی جے انہاں کیا نہیں میں کیا کوئی بوہا کھول دیاں ویکھی آجے نہیں میں کیا کوئی چھت پھٹی ہے نہیں میں کیا زمین پھٹی ہے انہاں کیا نہیں میں کیا تخت انہاں کیا آیا دیوار بھی نہیں پھٹی چھت بھی نہیں کھلی زمین بھی نہیں پھٹی آ بھی گیا میں پجیا گیا میں کہا کس آندہ انہیں کہا جی اے آج آصف بن برخیہ انہیں آندہ ہے میں کہا اللہ دے ولی تیری عظمت نو سلام ہے کہ جملہ تے دس یہ کون لین گیا سی ہو سکا تو سیالوی صاحب قرآن نہیں پڑھیا میں کہا پڑھیا ذرا توں ایک باری دس چھڑ ہو سکا انا آتی کا میرا جملہ سوکھا گیا انہیں کہا انا آتی کا میں گیا ہوں تو میں کہا درباریو آصف بن برخیہ گیا ہے انہیں کہا جی نہیں میں کیا آصف بن برخیہ نبی دے سامنے بے کی تو آنا میں گیا ہوں ساکھیا اللہ دی قسم سے آلوی گیا جب میں گیا نہیں تو تخت کی میں آیا نہیں سمجھ آئی تو آنو آکیا آنا آتی کبھی میں گیا میں کیا منو اے دس جب تو ٹر گیا تھا تیری کرسی تک کون بیٹھا تھی میں اولی جملے تو انہوں سمجھا دینا میں کہا تخت کون لین گا سکھا میں تو میں کہا کرسی تک کون سی سکھا میں
میں کہ کرسی تے کون سی؟ آکھے میں کہ تخت کون لے گیا سی؟ آکھے میں کہ تخت کون لین گیا سی؟ آکھے میں کہ کرسی تے کون سی؟ آکھے میں کہ جے تو ٹر گیا سیں تے ایتھے کون سی؟ تے جے تو ایتھے سیں تے اوتھے کون سی؟ او ساکیا سیالوی کیوں چنجنا چ پینا؟ میں رہنا نبی دے قدمہ چ، میں غلامی انج دی دتی ہے، اللہ شان انج دی دے چھڑیے، میں ایتھے بھی ہاں میں اوتھے بھی ہاں۔ اور میں کیا چبلے جان دیئے اجے بھی سمجھ نہیں آئی، جڑا سلیمان دے قدمہ چ پوے او ایتھے بھی ہے